نہیں مجلس ماتم روک سکتے تو خود کش حملے جتنے کر نہیں ماتم مجلس روک سکتے تے نسل حرام دے خوف کنوں نہیں سیاہ ہر کسی ذکر حسین قیامت تک نہیں ماتمی تے کلو موک سکتے راسی ذکر حسین قیامت تک نہیں ماتمی تے کلو موک سکتے تیرے علم اچ نہیں ایسا حید بھی ہے کٹ سکتے سر نہیں جو اٹھی زیادہ کر نہیں نہ ٹھیک میں پڑھنا تھا ہے السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات انہوں گناو الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات ڈبا میرے پھر تھوڑا باز چکا کر وعلى أخيه ووزيره وخليفته وابن أمه أمير المؤمنين صلوات وعلى سيدة الجليلة المخدومات مقدسات طاہرت المطہرہ عالمت العاملہ صدیقت الکبرى المدفونت سرا جڑا دفن ہوئی ڈھلی ہوئی رات آئی والمغصوبت جہران جڑا لطفائی چھٹاریاں سیدت النساء العالمین کھمبند کر کے صلوات کو سو تھوڑا جی آواز چکا کر نیاز حسین زیادہ کر قانون حفاظ دی برتھی دا یہ پڑھنا نا بابا ایمیں آئے تاریخ بچالے حکم برتھی کر دین کم آدھ کم ہوئے عمر 18 فائنال بھائی اٹھی برتھی کر دین کم آدھ کم ہوئے عمر 18 ورلڈ دا قانون ہے فوج دی برتھی واسطے کم از کم عمر 18 سال برتھی کر دین کم از کم ہوئے عمر 18 جیڑا ماں کو ماں نہیں ساد سنگدہ کی تھی جانگ 9 لاکھ دے چھے ماں دا فوجی کر گیا ہے دنیا تے کائے مثالے جڑا ماں کو ماں نئی ساد سنگدہ کیتی جنگ 9 لاکھ دینا ایک بات میں دیا پڑھا ہر
مذہب دا قانون ایہو دیندے جرم کو دیکھ سزا ہے مسلمانہ وچکار والدے قانون دیتے بھائی ایک بار بتائی بیٹھی آدھابیاں کی قتل معصوم بکوترائے واری اندھی ماتے بھیڑ گواہ پہلے تیر مارا وال قبر پٹی کی تا خنجر دے نال کیتا قتل معصوم کترائے واری اندھی مات بھین گواہ پہلے تیر مارا وال قبر پٹی کیتا خنجر دینال سبا ایک بند میں بھی اپڑا کسوں نے رون لے ہو میں یوں معصوم دا ذاکر ہاں جیڑا بول نہ جانے بولی دیکھو میں تو پانی نہیں ملیا سن کر گیا مادین کہندی لاش کو رکھ کے پینگے وچڑی تھی کم سے نہ بھین کیڑی آدھی اکھی بھالے حصے دی بھین لوری دیوائی آدھی اکھی بھالے آوے بھین جی سید چلو روندیو حکوین کرو شہید علی اصغر جہدی شہادت دے بعد نہ ماں ستیے نہ بھین سارے پرددار سمینے این زخمی کرنالی نہیں سمدھی بیوی آدھی معصومہ سمدھی کیوں نہ ہے آدھی ندر نہیں آدھی سمدھیاں ڈرا کرے خواب آمین دے دیاں شمر میرے بابے نظربا اکبر ورچی قاسم دی لاشت گھوڑے کوئی میرے در پیا لہند ہے کوئی تیری چادر ودا کھسل بی بی آدھی دھیمن دیا تیرا پیوائی میں نہیں تو بھرا آئی ہے اکل مار کے آدھی فرق بڑھائے تو 70 قدم تھے میں 2.5 قدم تھے تو قرآن چاہ کے دروہیاں دے دی رہی میں خنجاری چاہ تھپاتی رہی میں آدھی ہم نماری لے چھڑا وڑالا باب الحوائد دی کہانی خوشا تو تھائی مانی بھائی ٹھیک ہے باری آواز ٹھیک ہے خرچ نہ مارو سارا نظام دینا مارو جلدہ پیسے آواز آگے ان چائس جی میں کاری قرآن چاہنے ایک کے سوا ہو جائے پہلا دوجہ تیسرا چوتھے ٹبے تے حسین پہنچے زوار میرے سامنے جے کو صدا ویندہ ہے ٹبہ ہے سیدر بیرالا ٹبہ
اتھائیں جائے شہنشاہ پہنچن اکبر دے قاتلہ ڈٹھے ایک بے دے پاس دے کہ دن صابر بہن وڈائی لیکن ہون تھک بھی قرآن گھی دی آندہ ہی دی مننے کئی سید دے نام نہاد مسلمان ہو قرآن نہیں قرآن تو گھٹ ہی نہیں میرا آخری گواہ ہے پیاس ہے تین جوگا پانی شبیر پیاس آپ نو لگی ہے نا بچے دا کر دیں منگے تا دیسو پتر دو جٹھا سیلی اسگر جی بابا جان گل سنی آئی بابا سنی منگ دیں پانی بظفر شاہ جی ایسا جواب دی تصدیقر تک حسین رن ہے ادھے امامت علی حکم و انکار دی گنجائش نہیں ورنہ میرا دل نہیں آتا حسین ادھے 3 دن دا پیاسے پانی کیوں نہیں منگدا دے بابا اکبر دے قاتلہ تو منگا حسین ادھے منگنے بابا جان وجہ کے ہے فرمین حجت تمام کرنی ہے نہیں بنائی نہ کوئی اچھا بابا جان وقت میں پانی منگدا توارے ہتھاں تے نہ منگدا کربلا دی گرم ریت تے سما پانی انج منگا جی میں تیری ماں حق منگا تو سے چپ کر گئے ہو نبی دی دھی حق سوکھا نہیں منگا 100% عورت سچی ہوئے اس گل دے بغیر اندھا چارہ کاری نہ ہوئے پرہوں پنچایت عدالت اندھے کل منگی قسم اللہ تو گھن کے قرآن تک چیسی وہ کو آخر نہ پوتر دے سر تے ہاتھ رکھ کدائیں نہیں رکھ دی آج رات دی عزت دی قسم مسلمانہ نبی دی دھی کو ایرا مجبور کر رہتا آئی دعا پتران دے سران تے ہاتھ رکھ کیا دی میں کو حسنین دی قسم ہے میں سچیا واہ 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 بہوں وڈے صابرین حسین ڈیرے علی جیڑا صابر ہے پیو ریت گرم ڈٹھیس ابا لہائیس 4 تہ کی تنس تلے ابا ہوتے 6 مہد آلی علی اصغر تڑپن بادشاہ سمجھے شاید ریت گرم ہے اصغر جی بابا ریت گرم ہے بابا بہوں گرم ہے تڑپ نہیں وجہ فرمانن دریات دیکھ نبی نال نبی ہے رسول نال رسول ہے بطول نال بطولے تیرا میرے امتحان دیکھنا ہے پیو دے پاس دیکھ کیا دے میں انہوں کو دیکھ کے پیا تڑپ دام آدھی عزت واسطہی میرے تلو چادر کٹ بسم اللہ بابا جی جہنے چادر کڑی اس ہر نبی دی آواز ہے واہ حسین واہ علی اصغر پیو پتران ساری لج رکھ چھوڑ این اٹھی بیٹھے جی میں نمازی تشہد چبہنن 9 لکھ دیا کی چک پا کیا در نام نہاد مسلمانوں میرا بابا سچے بابا نہیں پیندہ میں پیندہ 1 دفعہ نہیں 3 دفعہ پیو دی صداقت دی گواہی دیتی ہویا کہ ہے تیر آلے کل تیر ڈٹھا نیزے آلے کل نیزہ تلوار آلے کل تلوار تاریخ دی حیوانہ دی گوڑیاں زمین تے بھاویں جیرے ظالمین حکبہ دے ہاتھ نب کے ادن پانی دیو چوکھا پیسی بابا دعا کریں دو لفظ داں اویلے علی اصغر خیمہ دو رٹھائے اچھی آواز نالا دے مسومہ جائلے ٹرن لگا آدھیاں میں نہ تلوار چاہ سکدیں نہ تیر نہ ڈھال نہ کمان بابے دی مدد کری میں کرے سے اصغر آدھے در تیا بھرا دی جنگ دے نسل تباہ ہوئے عمر بن سعد دی شمر دے پاس دے کہ دے ملعون جنگ شروع کر رہی ہے تو
لانتی بن گئے، نتیجہ مخالف، جیتی ہوئی جنگ ہر گئے، غرمل کنگی بلا انہاں دے ستو ہوئے صدقے تھی وہاں جنہاں کو نیندر نہیں آندی نا غازی تو پہلے وہ بڑے سکون دے ستے آدھے ون جگہ ملعون دے منہ تو چادر لہائی، ملعون اکھ بھالی، جلدی کر تیر چاہ بہرا کیوں آواں؟ آدھے میں جو آدھا پیا تیر چاہ دے یار جنگ مک نہیں گئی عباس تے، آدھے ہوش نال گل کر 32 سال دا غازی لہایا سے 6 ماہ دا غازی واتا گئے، یہ سارے محمدن، سارے علیین، سارے حسینن، سارے غازین، حسین 6 ماہ دا بچہ گھنا ہے، منگا تا صرف پانی ہے، کائب پلٹ گئی ہے میدان کارزار دی، تیر چاہ بابا جی ملعون دے بچے تیر چاہے، یہ تیر دا وزن مذکور کتب لکھو ہے، ہر پڑھا لکھا بندہ جان دے، لیکن میں نہ نہیں گھندہ جو پردے چو میری بہنی حسن جنہاں دیاں جھولیاں 6 ماہ دے بچے، 6 ماہ دے پتر علی ماں تیر دا وزن چاچا برداشت نہیں کر سکتی، اللہ جانے سکی ماں لگدا کی میں نٹھے، اللہ مان اج 2 گلاں کرنی ہیں بابا تواری موجودگی عرف عام تے ایک پراپاگنڈا ہوئے کربلا جنگ ہوئی ہے، جہلے ہر زبان تو یہ لفظ ادا ہو چکا ہے نا بھئی کربلا جنگ ہوئی ہے، ہن نام نہاد مسلمان جسارت کر گئے، ہن آدن 2 شہزادن دی ہوئی آدن نا بھائی سنی بھرائی بابا جی مجلسی چوندن ویڈیو ہوندی پئی ہے، سیدہ حسین دا نکا جی ذاکرہ آج میں ونڈ کریں نا اگر ہوئی ہے جنگ شیعہ روسن نہیں، جنگ ہوندی راندی ہے، جنگ رسالت ماب کی تھی ہیں، پرو فنار تھے انہوں شہید ہوئیں، علی علیہ السلام کی تھی ہیں، کوئی سنی بھیرا بیٹھے تیرنل دکھ ہے، جنگ نہیں ہوئی، ظلم ہوئی ظلم، حسین لال مسلمانہ دکھا کیتا ہے، خط لکھ کے گھر ساد کے کٹھنے، سچ رہے ممبر دی عزت دی قسمیں جنگ کرنا دا بھین نہ آنیا، سچے بابا بس ایت ساجی جیڑا بندہ جنگ کرنا دے وہ لوگ نہ رلیں دے، حسین تو ٹورے نہ جالی رات 2 گلاں کرنی ہیں بابا، ہر بندہ آکسی جنگ نہیں ظلم ہے، جائیں ویلے مخدر آوتے اسمت دا پاک قافلہ کوفہ ہے، انہاں گلیاں جو گزارا ہے جتھا قاتلان دے گھر رن، ہن تو بابا جی کوفہ برباد ہے، بندہ میری گال سمجھی نہیں، اللہ نہ کرے کہیں بھین دا بھرا قتل نہ ہوئے، تنگے فساد ہوئے دے راندن، بھینی دے بھرا مارے ہوئے دے راندن، سال 2 3 5 سال بعد علاقے دے شرفا ٹردن سلو کراؤ، معززین ویندن بندے من ویندن، گل ود ونے پیش نماز گھن ویندن، سادات گھن ویندن، بندے قرآن پاک گھن ویندن، بندے دھیاں گھن ویندن، بشرط اگو ہومن غیرت مند، وعدن جربہ سینہ تے ساری دشمنی مک گئی نہ دی دھی ٹر کے آ گئی، کیڑی کیڑی گل کراں مسلمان سنی بھرا بیٹھے نبی دی دھی ٹر گئی آج، اگو لوگ آدھے ہیں مسئلہ نہیں جان دی، مسئلہ اچھے بابا سلو نامہ بھائی جی لکھی جان لگوانے وکیل صاحب، مقتول دی بھین کو پتہ لگے میرے بھرا دے قاتل نالج سلو نامہ ہے، علاقے دے کہیں شریف سید بزرگ کو سلیسی، اکسی بابا بے شک سلو نامہ میری قوم کرے جو مزید دنگا فساد نہ ہوئے، جتھا انہوں نے شرائط لکھا ہے میرا گزارش نامہ درج کرا ہے،
وہ اکسی تو مقتول دی بہن ہے حکم کر اکسی حکم نہیں میری گزارش سے میرے ویر دا قاتل ساری گلی چ نہ آوے ہاتھ سے میں پیادہ مقتول دیا بہنی تے قاتلان دیا گلیاں جنگے بڑی اکھنال تاریخی پڑھے حرمل دی ماں جین دیئے بڑا فخر کر دیئے پتر دی بہادری تھی کوفہ دیاں عورتیں بہ کے بڑیاں گلاں کر دیئے جنگاور بہادر جرنیل 1000 تیر انداز نال کلا لڑ دے ہائی بھی حقیقت ایک جائیں لے پتہ لگے نا ایک تھو مقتولین دے سر گزرنن میری گلی تو در تو آ گزرنن تاریخ ادیے پوتر دا ہاتھ نپ کے در تے آ کھڑیے ادیے تیرے تے میں ناز بڑا کر دیا جو میں کو مقتول لکھا جاندہ قاتل تو ہے پہلی گل میں کی تھی بنجا میری کوشش ہوں دیئے بڑے محتاط طریقے نال بابا جی 27 سال دا قاتل 6 ماہ دا مقتول جنگ قاتل شراب پیتا ہوئے مقتول 3 دیاں دا تسے قاتل دیتے ہیں 3 پھلا تیرے مقتول چاچا افضل ٹر نہیں سکتا جنگے پتر دا ہاتھ نپ کیا دیئے میں کو مقتول لکھا جاندہ قاتل تو ہے تاریخ دیئے سب تو پہلے بادشاہ امام حسین دا سر گزرے 57 سال دی عمر داڑھی تے بچڑا دا خون لگوئے زلفہ پریشان ہیں تلاوت قرآن اچ مصروف ہے حرمل دی ماں حسین دا قرآن سنے کھڑی چپے دلی جادی ای آدھن باغیے او نیزے تے قرآن پڑھ دے سیدادہ پوتر تو پوچھے ستائیں کٹھے ظالم آدھے نہیں اممہ دوجھے نمبر تے حبیبی بنے مظاہر 90 یا 75 سال عمر لکھی نہیں تائیں کٹھے آدھے نہیں تیسرے نمبر تے مسلم بن نوسجہ 120 سال باوجی عمر آبرو لٹکے ہوئے سر دیوال سفید داڑھی دے برف وال سفید تین کٹھے آدھے نہیں زہیر ابن قین نواں مہمان حسین دا تین کٹھے آدھے نہیں جناب حر سرکار عباس شہزادہ حسن سیرہ آلہ بی بی دی جوڑی تاریخ دی یک کے بعد دیگرے 119 سر گزر گئی تین کٹھے آدھے نہیں اچانک گزرائے مسومہ بی بی دے بھیرا دا سر سر چھوٹا سانگ ہو دی حرمل دی ماں اصغر دا سر دیکھ کے پہلے ڈھائے پئی پوتر ماں دیاں تلیم علین اٹھی کھڑی آدھی ظالم رسا ایکو کہیں کٹھے آدھے امیو حسین دا اصغر جے کو کوئی نہیں کہندا جے کو میں 3 نوکا علا تیر مارے بابا شاہ تاریخ دیئے بھامے قاتل دی ماں ہائی الٹا ہاتھ پوتر دے منہ پہ آکیا دیئے شرم نہیں آئی تو جرنائے لے ہوں دے منہ چکھی رے تو آدھے ایسا جنگ جیتے ہیں اتھو وڈا ظلم میرے حصے دی مجلس ساجدی ہو گئی بابا جی جنگے بھائی تیرے نال دکھائی جنگ نہیں ظلم ہے عظیم ظلم ہے بھائی زندگی ہوگی میرا چند بچڑا اس ظالم دے بچے تیر چاہے تیر دا وزن بابا نہیں رسدہ کمان دا رسدہ 27 کلو دی کمان ہے لوہے دی ای گوڑی لئیے بادشاہ امام حسین شہزادے پاک کو این بلند کی تھی ایکا جی مو چمکیا دے تیرے حصے دا تیر ہے تو سا اٹھی کے ٹکرہ مارو
میں پڑھتا مر ونجا گل تھوڑی ہے ہتھاں تے پتر کو ہامنا صرف حسین دا کام ہے کیا ساڑی نبی دم نہیں مار سکدے جد الانبیاء ابراہیم اکھی تے پٹی بدھی اس جہلے آکھس نا تیر تیلے حصے دے ہر نبی کربلا ہے ہر نبی جیڑے جیڑے نبی کو جتنا اللہ نے عہدہ دیتا ہے اتنا امتحان کی دس جہلے آخری مرحلے جیڑے نبی دا امتحان پہنچے ان دی ڈھا نکلی پالنے والے راضی تھی ان بس کر جہلے نبی دی ہاں نکل دی بذریعہ جبریل کربلا دا نقشہ اللہ او نبی کو لکھیں دا آئی میرا اللہ ایڈا صابر آواز توحید آ دیا تیلے پرچے دے مطابق اے نقشہی اون دی منزل اجن اگھائیں ہر نبی گزارش کی تھی سب کو کربلا دکھا ہر نبی کربلا ہے جہلے نکا جی مون چم کیا کھسنا تیر تیلے حصے دے اونہلے ہر نبی آسمان دو لے کیا دے تو ہی سچا ہے تیرا عاشق سچا ہے سارا کام نہیں مولے جبریل مونڈا ہلا کیا دے استاد دا بچڑا اللہ پیا دے راضی تھی میں راضیاں ہون بس کر من گئے نہیں نبی من گئے نہیں بچہ تھوڑا آواز زیادہ کر پڑھا نصر میں کر دی ساری ارادہ کی تس میں تیر مارا او میں صدقے تھی پھوا دروازے تے ماں بیٹھی آئی اے او مستور ہیں جند جہید جو پیو تیر تے کمار رکھ چھوڑا پہلی اصغر دی ماں اٹھی تبرکات الصندوق کھولا تیر چایا کمان پایا ستویں کناد دے درتے میری سین سجا زانو زمین تے ٹیکا اور میرے دے گل دا نشان گھن کیا دی اصغرہ ماں جنگ پئی کریں دی آئی بابا جی فضا تو روایت فضا دی میں ڈٹھائے او بھج دی آندی آئی جے کو ٹرن دادا کرو سوال سیدہ کون اکبر دے پالنا لی ماں پر جائی کے پئی کریں نیا دی کیڑا جرمیں 6 ماہ دے لال دا منگا تا پانی اس ظالم تیر پیا مرین دے بی بی آدھی بے شک جنگ کریں ایک دفعہ میدو دیکھ دسا تو کہیں دی دھیئیں آدھی مرحول کیس دی دھیئیں بی بی آدھی میدو دیکھ دسا میں کہیں دی دھیئیں آدھی کائنات دے سب تو وڈے بہادر علی دی دھیئیں آدھی بھر جائی اساں جنگ کرنے ہوندے میرا غازی کوئی تھوڑا اساں جنگ کرنے ہوندے میرا اکبر کوئی گھاٹا تھوڑا جا میں رکھ کرو تھوڑا جا میں رکھ کرو تاریخ لکھ دے پہ لکھ دے سنیدہ غریبہ کربلا دے میدان اچھ نبی دیا نوہاں جنگ کی تھی آئی تیرے یالے اللہ گوائے بی بی دے حیات بابا سین تیر کمان قدمچ آدھی لڑ دینا اجازت دے دے دیا کیویں کس دے نکی اولاد علی تیر پیاں دے ماں تلیاں ٹیکے اٹھیے حکل مار کے آدھی اسوارا گل صدر رکھیں سونا بچڑا جڑے رنگ نال تیران دا پہ تینوں نہیں لگنا تیرے بابے کو لگ سی تیرے بابے نو تیر لگا میں ماں نہ بڑسا
لکھی اولاد علی نو تیر ہے معصومہ دا پھرا ہتھاں تے اچھلائے ترائنڈو کالا تیر صغیر دے گل چ لگائے نمانیاں نگئی پیو دو جٹھیاں لیس حسین آدھے پانی پیتائی آدھے دور سا تیرا ہاتھ بچ گئے بے جرم دا خون حتیٰ تجھلس سید آدھا ارادہ کیتے زمین تے سٹا نگری کربلا حل گئی نہ پاوے انگوری پیدا نہ کر سا ارادہ کیتے نے آسمان تے سٹ چھوڑو آسمان حل گئے بارش ناسی اصغر دے خونال بطول دے پتر ڈاڑی خضاب کی دیئے بچڑے نو چاک خیمہ دروخ علامہ قلب حسین لکھنوی مجتہد اعظم علی اصغر دی موت نو مچھلی دی موت نال تشبیح دین سیدوں علامہ صاحب فرمیندن جائلے مچھلی پانی تو بہراوے پہلے تڑپ دیئے جائلے تڑپ نہیں سمدھی کروٹاں بدل دیئے جائلے کروٹاں تبدیل نہیں کر سمدھی موہ کھلیں دیئے تباند کریں دیئے دیرے آلے علامہ صاحب فرمیندن معصومہ دے بھرا دی حالت آئی پہلے تبابے دے ہتھاں دے تڑپائے جائلے تڑپ نہیں سمدھا کروٹاں بدل دہا جائلے کروٹاں تبدیل نہیں کر سمدھا پیو دو دے دہا موہ کھلے دیا بات کرے دایا دائی بابا ہن میری بات راضی ہے تھوڑا بات زیادہ کر خیمے گھنائے غریب اما فضا جیو مرونی اما فضا کن گئی ہے ماس غردی جائلے دا بچڑے نو تیر لگیس زمین تے ہتھ بھریں دیئے بلے دیئے اما اصغر دی ماں بلا کٹھایا پترے بھائی جی ماں دے ہتھاں دے حسین سمجھے ماں مردی پاس نال بیگنا رباب تو کف بیگانی ہے ذرا پتر کرو جھال جھال کے احسان کی تئی نئے بہرائی کھڑی نہیں دروازہ مالکے نہیں ماوا دے دیا پترا دے یتے زخمہ دو وال وال کے میں قبر بنینا پتر کو چاہ دفنوں اصغر کو کٹھے پتنوں گرم ریت سمائی بیٹھئے رو رو کیا دی بیٹھئے ہیں پانی آپ شریعت دا نہیں جرات جو میں سمجھاوا نہیں پیو دفنے دے آواز کھول بھائی آواز کھولنے آدھے حسین ٹبے دی گیڑ نال بیٹھے غریب سکت نہیں لیکن پڑھدا تلوار دے پاس رے کیا دے تلوار میں نو اصغر دی قبر بنا دے میں آدھرانا تلوار جو آدھائی ہو سی تیرے دشمنہ نال لڑا نہیں ہے تیرے بچڑا نہیں ہے قبرہ بڑا ورنہ ہے میں سیدہ دے میں غریب ہاں بابا شاہ قبر بیٹھا بڑھیں دے جبریل تاج لہا کے سٹے پالنے والے وہ حسین
جندہ پینگا میں جھٹے دریا جبریل و غریب اجازت رے میں حسین الاسور دی قبر بنوائنا حوال خالق یہ بے شک وانیا لیکن جبریل بن کے نہیں غازی بن کے وانیا آج کہیں کہیں لے دریا دے پاس رے کیا دے المال ہن میں غریبا جبریل غازی دی شکل بنا کے حسین دے سامنے آئے دنیات قدمہ تلا کیا دے مولا تلوار میں کھڑے اللہ میں نو دوبارہ زندگی دیتی ہے میرے آلے اللہ گوائے حسین اتا نہیں نکھا عباد دامن حراکت جبریل میدان چھوڑ میں بھلنا لی مادہ پترنا سیادہ دا متہ میری دھی بہرا ونجے اللہ گواہ قبر بنائی اس بچڑے نو چاو کے قبر چاپ لہائیس بھائی جی گرم رے دبک بھر کے پیران تے پائیس مدینے دے پاس منہ کر کے آدھے نانا دین بچ گئی دوجہ بک بھر کے پنڈلیاں تے پائیس نجب دے پاس رے کیا دے خیبر پٹنے سوکھین تیجہ بک بھر کے آدھے حسن بھرا دی غربت ریک اللہ گواہ چینڈ چوتھا بک بھرا سی سامنے اصغر دا بابا نفیس چہرہ آگئے ڈیرے آلے بھاویں جیدہ سابرہ ہاتھ کم گئن ریت ڈھائے پئیے حقل میں ارکیا در ریت کرا میں چہرہ نرہ میں تیڑا پیوا موڑے تے ہاتھ واج میں دفنے لیا غریب آدھے کونے آدھیا تیڑی زخمی ماں سید آدھے کونے آدھیا تیڑی عملی کیوں کیتا دفن پینگا آونے بابا پینگوڑا سی بھئی نیڑے گھناؤ کیوں دفن کیتا مک گئی کربلا دی جنگ 119 سر نیزے تے بلند ہوئے اور میرے دی نسل تباہ ہوئے آدھے میں نو اصغر نہیں لفدا شمرہ دے 400 سوار گھوڑا تے چڑو نیزے چاو اصغر گولو ہائے اللہ گواہ 400 سوار زمین اچھ نیزے آندے مرین ڈیرے آلے میں آدھے رنگ نیزے زمین اچھ نہیں بھین دے جگر تے آدھے لگ دے اچھائیے جتا سجا ستویا دی حکیبال اصغر قوت گلے دے ودینا میرا امام باہر آئے لوگاں دے پاس لے کیا دے میں رات وان روسا شام دے وچ میں کون نہ خو نور واو میرا باکر بچڑا حاضر ہے ایک بے شک سا نا کبار پھٹو میرے ویر اصغر دیا ملت غریب بتلاو میری بھیڑ معصومہ بارو ویسی Ah!
شیعہ سوار